کی حفاظت کرنے والے جنت دے اندر بھی جان گے تے جنت دے اندر پروٹوکول بھی پان گے. کیسے لوگ جنت دے اندر جان گے, کیڑے لوگ جنت دے اندر جان گے. آئیے صحیح بخاری پڑھنا چاہنا ہوں, کتاب المغازی پڑھنا چاہنا ہوں. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے. آپ علیہ السلام نے فرمایا من کان منکم اخلص صلاۃ, تواڈے اندر جڑا بندہ ہے نمازی بندہ, نماز پڑھن والا رحمت کائنات فرماندے نے قیامت والے دن اینو جنت دے اس دروازے دنوں بلایا جائے گا جدا نام باب الصلاۃ اللہ نے رکھیے. نماز والا دروازہ. اور دعوت اکلے حدیث دے اندر آن والے ہو, دعوت اکلے حدیث کانفرنس دے اندر شرکت کرنے والے ہو, پہلی دعوت اس پیغام دے اندر, اس موضوع دے اندر آجو نمازی بن جاؤ. جو جنت دے اندر جانے, جنت دا پروٹوکول پانے, پھر نمازی بن جاؤ. 5 وقت دے نمازی بن جاؤ, ہمیشہ دے نمازی بن جاؤ, فجر دے نمازی بن جاؤ, ظہر دے نمازی بن جاؤ, عصر دے نمازی بن جاؤ, مغرب دے نمازی بن جاؤ, عشاء دے نمازی بن جاؤ. اپنیاں نمازاں دی حفاظت کرو, اپنیاں نمازاں دا خیال کرو, اپنیاں نمازاں نو سنبھالو. اللہ فرماندے نے تسی نمازاں دیاں حفاظتاں کرو گے جنت بھی ملے گی تے جنت دے اندر پروٹوکول بھی ملے گا. نمازی بندہ اینے کر کے قیامت والے دن جنت دے دروازیاں تے پہنچے گا تے باب الصلاۃ دے دروازاں پین گیاں. آ جاؤ ایس دروازے دنوں گزر جا, ایتھوں تیرا پروٹوکول لگے. باب الصلاۃ اللہ نے تیرے واسطے بنائے. جنتی بندہ اس دروازے دنوں داخل ہوئے گا. رحمت کائنات علیہ السلام نے فرمایا جڑا بندہ جہاد کرنے والا باب الجہاد دنوں جنت دے اندر داخل ہوئے گا. میرے مسلمان بھائیو, مجاہد بندہ, جہاد کرنے والا بندہ باب الجہاد دنوں جنت دے اندر داخل ہوئے گا. دعا کرو اللہ سانو مجاہد بنا دے. اللہ اکبر, اللہ سانو جہاد کرنے والا بنا دے. جہادیاں واسطے, مجاہداں واسطے پروٹوکول دعا کرو خاں اللہ فلسطین دے مجاہداں دی مدد فرمائے. اللہ فلسطین دے مجاہداں دی مدد فرمائے. اللہ انہاں مظلوماں دی مدد فرماؤ. اللہ اپنے غیب دے خزانیاں وچوں اپنے بندیاں دی مدد فرماؤ. 57 اسلامی ممالک ایٹمی قوتاں وی نے, فوجی قیادتاں وی نے, افرادی قوتاں وی نے. اللہ سارے ہاتھ کھڑے کر گئے نے. میرے مالک انہاں اپنے مظلوم بندیاں دی مدد فرماؤ جڑے مزاحمت کر دے پے نے. ہے تھوڑے جنے پر سارے کفر نال ٹکر لگا کے بیٹھے نے, سارے کفر دا سامنا کر کے کھڑے نے. میرے اللہ انہاں مجاہداں دی مدد فرماؤ, انہاں فلسطینیاں دی مدد فرماؤ. ادھر ویکھی توجہ کرنا, اج جناب اج تو 1 یا 2 دن بعد تیرے ملک دے اندر ایک تیرا سیاسی لیڈر آن والے میں ویکھیا پورے پنجاب دے اندر بینر لگے نے, پورے پنجاب دے اندر فلیکساں لگیاں نے, پورے پنجاب دے اندر ریلیاں کڈیاں جا رہیاں نے. جمیاں نواز شریف آ رہے نے, اودا تاریخی استقبال ہوئے گا. میں کسے دے بارے سیاست دے حوالے نال گل نہیں کرنا چاہندا, لیکن اپنا درد دل تے تیرے سامنے رکھ سکنا. یار نواز شریف آ رہی ہے, اودے واسطے تو ریلیاں بھی کڈدا پیا ہے. نواز شریف آ رہی ہے, اودے واسطے تو بینر بھی لاندا پیا ہے, اودے واسطے تو فلیکساں بھی لاندا پیا ہے, اودے واسطے تو بورڈ بھی لگاندا پیا ہے, اودے واسطے نوجواناں نوں بھی تیار کردا پے. اوے نواز شریف دے استقبال واسطے روڑاں تے آن واسطے تیار ہے, تے فلسطینیاں واسطے روڑاں تے کون آئے گا؟ فلسطینیاں واسطے روڑاں تے کون نکلے گا؟ فلسطینیاں دے حق دے اندر آواز کون بلند کرے گا؟ رب اکبر دی قسم, سوشل میڈیا نہیں جے ویکھیا جاندا, فیس بک نہیں جے ویکھی جاندی, جڑیاں ویڈیو نہ فلسطینیاں دیاں پیاں نے. میں تے ایک ویڈیو ویکھی ہے تے اللہ دی قسم رونگٹے کھڑے ہو گئے نے. ایک ماں حاملے انہاں ظالمہ حملہ کیتا ہے, اینے کر کے پیٹ پھٹ گئے تے ایویں چند مہینیاں دا بچہ پیٹ چوں باہر آیا ہے. اے چند مہینیاں دا بچہ بھی شہید ہو گیا ہے. اے تے باپ نے اپنے بچے نو اپنے ہاتھ تے رکھے ہیں تے 57 ممالک دے مسلماناں دی غیرت نو پیغام دے رہی ہے.
مسلمانوں تواڈیاں عزتاں محفوظ نہیں جے تواڈیاں نسلاں محفوظ نہیں جے کون نکلے گئے نہ مجاہداں واسطے کون نکلے گئے نہ مظلوماں واسطے اج دنیا تے انہاں مظلوماں دا معاون تو بنے گا مجاہد بن کے تو کھڑا ہوئے گا کل قیامت والے دن جنت بھی لبے گی تے جنت دے اندر تیرے واسطے پروٹوکول بھی لگے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجاہداں نو باب الجہاد دے اندروں آوازاں پین گیاں اے صدقہ کرن والیاں نو باب صدقہ دے اندروں آوازاں پین گیاں جتے جہاد دی لوڑ ہے جتے ساڈی انہاں نو جناب افرادی قوت دی ضرورت ہے اوتھے فلسطینیاں نو ساڈے مال دی بھی ضرورت ہے اپنا مال بھی خرچ کرنے چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا اے روزے رکھن والے انہاں نو جنت بھی لبے گی تے جنت دا پروٹوکول بھی لبے گا باب الریان اللہ نے بنائے اینڈ کر کے جنت دے دروازیاں تو فرشتے آوازاں لگان گے آڈا روزے دارا اس دروازے دنوں داخل ہو جاؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حدیث ارشاد فرما رہے نے میرے پیغمبر جنتیاں دا پروٹوکول بیان کر رہے نے کہ نبی پاک دے صحابہ دے اندر میرے پیغمبر دے ابو بکر بھی موجود نے اللہ اکبر اللہ میرے پیغمبر وردا کردے نے سونےو کوئی اندا بھی خوش نصیب ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں جنوں جنت دے 8 دروازیاں دے اندروں پروٹوکول ملے گا آپ فرماتے نے نام وارجو ہم تکون منکم ابو بکر مینوں یقین ہے جنوں جنت دے 8 دروازیاں دے اندروں آوازاں پین گیاں انہاں دے اندر میرا ابو بکر بھی شامل ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگ جنت بھی ملے جنت دے اندر پروٹوکول بھی ملے اللہ اکبر اللہ غور کرنا کیسا کیسا اللہ تعالی جنتی لوگاں نو پروٹوکول دے گا اور میرا دل کردا ہے میں تانوں قرآن سناواں تہاڈا سینہ ٹھنڈا ہوئے اللہ فرماتے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاء وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین فرمایا اینڈ کر کے متقین لوگاں واسطے پروٹوکول لگ جائے گا ایک گروہاں دی شکل دے اندر جنت وال چلائے جان گے تو جنت وال جان گے نو اللہ اکبر اللہ وسیق الذین اتقوا وسیق الذین اتقوا اللہ او لوگ جڑے دنیا تے رہ کے تقوی اختیار کر دے رہے متقی بن کے رہے پرہیزگار بن کے رہے شرک تو بچ دے رہے بدعتاں تو بچ دے رہے شراباں تو بچ دے رہے زناواں تو بچ دے رہے مجریاں دیاں محفلاں تو بچ دے رہے اے موسیقی تے گانیاں تو بچ دے رہے فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا انہاں نو جنت وال چلایا اللہ تعالی نے قرآن پاک دے کئی ایک مقام تے جنتیاں دا ذکر کیتا تے نال تقوی دا ذکر فرمایا ان للمتقین مفادا حدائق و اعنابا وکواعب ترابا وکاسا دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا متقین لوگاں دا پروٹوکول تے جنت تے اللہ فرماتے نے وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین اعدت للمتقین اعدت للمتقین تے اللہ فرماتے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا الی الجنۃ زمرا فرمایا جدوں جنتیاں نو گروہاں دی شکل اندر جنت وال چلایا جائے گا تے انج کر کے جنت دے دروان نالے جنت دے دروازے کھول دے جان گے تے نالے کہندے جان گے کتا اذا جاؤگا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام اور تسی سوچو گے دعوت اہل حدیث کانفرنس دا عنوان ہے حضرت عبد الرحمن شیخ پوری صاحب نے
محمد حسن ساجد نو جنتی تے جنتی لوگاں دا تذکرہ جنت دا موضوع دے دیتا ہے. وجہ کیا ہے؟ اللہ دی قسم اہل حدیث دی دعوت، رب دی توحید دی دعوت، اہل حدیث دی دعوت، نبی پاک دی سنت دی دعوت، اہل حدیث دی دعوت، صراط مستقیم دی دعوت، اہل حدیث دی دعوت اس جنت دی دعوت ہے جس جنت دا دروازہ میرے پیغمبر کھلوان گے، جس جنت دا دروازہ فرشتے کھولن گے. اسی ایسی جنت دی دعوت نہیں دیندے جس جنت دا دروازہ کوئی جناب پاکستان دے صوبہ پنجاب دا وزیر اعلیٰ کھلوائے یا کوئی آئی جی کھلائے یا کوئی ڈی سی او کھلائے. اللہ اسی اس جنت کے اندر جانے اور جدا دروازہ سونے محمد نے کھلوانے اور فرشتیاں نے کھولنے تے کھول دیاں کہنا سلام علیکم، اے نہیں کہنا ڈانگن علیکم. اسی اس جنت کے اندر جانے جتوں آواز آنیاں نے سلام علیکم سلام. اے آجو جنتیو تہاڈا پروٹوکول میرے رب نے لائے. اللہ اکبر، اللہ خار کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینے پاک تن والا قرآن دس رہی ہے. این جنتیاں دا پروٹوکول لگ ڈے گا. این جناب فرشتے دروازے کھول دے جان گے، نالے کہندے جان گے سلام علیکم. دعا کرو اللہ سانو بھی انہاں چ شامل فرمائے. سلام علیکم طبتم فادخلوها خالدین. وہ دنیا تے رہ کے گناہاں تو بچن والے ہو. موبائل دا دور سی تے پھر بھی فلماں نہیں سی ویندے. موبائل دا دور سی پھر بھی ڈرامے نہیں سی ویندے. موبائل دا دور سی پھر بھی تسی غلط ویب سائٹاں نہیں سی کھول دے. سلام علیکم سلام علیکم تواڈے تے سلامتیاں کون. طبتم خوش ہو جو طبتم سلام علیکم طبتم فادخلوها خالدین. جنت کے اندر ہمیشہ ہمیشہ واسطے داخل ہو جو. میں قربان جاواں پروٹو جنت بھی ملے تے جنت کے اندر پروٹوکول بھی ملے. اور کنوں جنت کے اندر پروٹوکول ملے گا؟ غور کرے آڈے توجہ کرے آڈے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اینے کر کے میں اپنی امتوں لے کے اللہ دی بارگاہ دے اندر جاواں گا. رب دے سامنے سے حدیث بڑی لمبی ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بات کرنا چاہنا ہوں. میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان گے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. سونے اپنا سر مبارک اٹھاؤ نہ سوال کرو میں عطا کراؤں، سفارش کرو میں قبول کراؤں. میرے پیغمبر اپنی امت دے حق دے اندر سفارش کرن گے. اللہ فرمان گے سونےو انج کرو نہ اپنے امت دے 70,000 بندے نال لے لو تے باب الایمن دے اندر جنت دے اندر داخل ہو جاؤ. اودی قسمت تے کیا کہنے، اودے مقدراں دے کیا کہنے. جڑا میرے پیغمبر دے نال جنت دے اندر جائے گا اودے نال وڈا پروٹوکول کیدا ہوئے گا. گل آئیے میرا دل کر دے میں دو جملے پڑھ جاواں. میرے آقا دا جگ تے جوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں. میرے اے سبحان اللہ کو جویں 10 بجے کئی سجا چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ. میرے آقا دا جگ تے جوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں سن غور کسے دی لوڑ. حشر دی گاڑے جدو ہر کوئی ڈولے گا، حشر دی گاڑے جدو ہر کوئی ڈولے گا. ساڈے لئی اوتھے بس ایک سونا بولے گا، ساڈے لئی اوتھے بس ایک سونا بولے گا. اس سوگنے دا اس سوگنے دا اس سوگنے دا پلا چھوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں. بھیجدا خدا خود قرآن وچ موجود ہے، بھیجدا خدا خود قرآن وچ موجود ہے. ہر ویلے ہوے ساڈے نبی تے درود ہے،
ہر ویلے ہوے ساڈے نبی تے درود بے حساب ہوے بے حساب ہوے بے حساب ہوے لکھ تے کروڑ نہیں سانو غور کسے دی لوڑ نہیں سانو غور کسے دی لوڑ نہیں صفتاں پیا کریدا جس دیاں زمانائیں ساڈ تس سونے دا بنیا دیوانہ اس دل وچ وسیا کوئی غور نہیں سانو غور کسے دی لوڑ نہیں میرے پیغمبر دے نال جنتی جنت دے اندر جان گے صدقے جاواں انہاں دے پروٹوکول تو ایک اور گل سنا جاواں جنت بھی ملے تے جنت دے اندر پروٹوکول بھی ملے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بڑی توجہ دے نال بات آپ فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ میرے پیغمبر فرماندے نے باپ جنت دا درمیانہ دروازہ ادھر ویکھی اللہ دی قسم بڑی ذمہ داری نال گل کر لگا وا دنیا تے رہ کے تو اپنے بابا جی نو پروٹوکول دیا کر اللہ تعالی جنت بھی دے گا تے جنت دے اندر پروٹوکول بھی دے گا اللہ اکبر اللہ تعالی نے جنت بنائی ہے جنت دے دروازے بنائے نے اللہ اکبر تے او جنت دے دروازے اندروں اللہ نے ایک درمیانہ دروازہ بنائے جنوں باپ کہندے نے جنوں ابو کہندے نے اپنے باپ دا دل نہ دکھایا کر اپنے باپ نو ستایا نہ کر اپنے باپ نو روایا نہ کر اپنے باپ دیاں پریشانیاں دے اندر اضافہ نہ کریا کر اپنے باپ دے نال پریشان اپنے باپ دے واسطے پریشانی دا باعث نہ بنیا کر اللہ دی قسم کائنات دے لوگ آج اساں اتنا کو عظمت ماں بیان کر دیتی ہے لوگ باپ دا نام لڑی بھول گئے نے باپ دی قدر کرنی بھول گئے نے تسی ویکھیا نہیں ہر بندہ فیس بک چلان والا پاک پتن دے علاقے دے اندر ایک بدبخت بیٹے نے سفید داڑھی والا باپ ہے تے او دے چہرے تے جتیاں ماردا پیا ہے تے وجہ کی ہے 4 کناڑاں 80 مرلیاں دی خاطر اپنے باپ دے تیرے تے جتیاں ماردا پے ادھر ویکھی شیخ پوریا فیصلہ بدو آیا طالب علم تیرے سامنے ہاتھ بن کے کھڑے اللہ دی قسم باپ دے چہرے پہ جتی مارنی تے دور دی گل ابو تے ادھنی مر جاندے جدوں باپ دے سامنے بیٹا اکھاں چک لیندا ہے باپ تے ادھنی مر جاندے جدوں ابو دے سامنے بیٹا گھوریاں پان لگ جاندے باپ تے ادھنی مر جاندے جس دن بچے باپ دے سامنے سینہ تان کے کھڑے ہو جاندے نے نہ ستایا کر اپنے باپ نو نہ روایا کر اپنے باپ نو اور جتیاں مارنا تے دور دی گل ہے اللہ فرماندے نے فلا تقل لكما اف ولا تنخركما وقل لكما قولا كريما فرمایا ماپیاں نو اف بھی نہیں جے کہنا انہاں نو چھڑکنا بھی نہیں جے عزت والے جملے بولنے نے احترام والے جملے بولنے قدر کریا کر دنیا تے قدر کرے گا جنت بھی ملے گی کدے کندھی دبایا کر کدی پیر دبایا کر کدی سر دی مالش کریا کر کدی مٹھیاں مٹھیاں گلاں کر کے اپنے ابو دا دل راضی کریا کر کیونکہ سمجھا تو نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں ہمارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے انوکھی ساری دنیا سے
محبت باپ کرتا گئے، محبت باپ کرتا گئے، سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر، سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر، کسی سے کھو نہیں سکتی، کسی سے کھو نہیں سکتی، جو ہمت باپ کرتا گئے، جو ہمت باپ کرتا گئے۔ پچھلی رات دا ٹائم ہو گیا ہے، میں محبت کی دعوت دے کے جانا چاہنا، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر ود جاون تیریاں ساواں۔ ماں دے نام تے بڑی سبحان اللہ کہندے جے، باپ دے نام تے ذرا کھچ کے کہو سبحان اللہ۔ دعا کرو جنہ دے زندہ نے اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے، میرے سمیت جنہ دے فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی رکھے ود جاون تیریاں ساواں، آ عمر درازی دا ایک باپ بلاوی نا کدی ماں نو رواوی نا، جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں، آ عمر درازی دا۔ اور کنا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرا اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چھاواں، آ عمر درازی دا رب ارحمہما کما ربیانا صغیرا۔ اللہ میرے سمیت جنہ دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا، جنت بھی ملے، جنت دے اندر پروٹوکول بھی ملے۔ اپنے باپ دی قدر کریا کر۔ آخری گل کراں گل مکاواں، ہن جنتی جنت دے اندر چلے جان گے، جنت دے اندر کی ملے گا؟ بس قرآن پاک دیاں دو آیتاں تے جناب حدیثاں پڑھاں تے گل مکاواں، 5-7 منٹ دے اندر میری گل مک چلیے۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم وجزاکم بما صبروا جنۃ وحریرا متکئین فیہا علی الارائک لا يرون فیہا شمسا ولا زمہریرا ودانیۃ علیہم ظلالها وذللت قطوفها تذلیلا۔ فرمایا جنتیاں نو اللہ اجر عطا کرے گا، صبر دے بدلے دے جنت بھی دے گا، تے جنت دا لباس ریشمی لباس عطا کرے گا، تے ہوئے گا ادھر ویکھیا دے ہوئے گا کی؟ فرمایا متقین علی الارائک، متقین علی الارائک، متقین اینج کر کے تخت لگے ہون گے، تختاں تے تکیے لگے، جنت دے اندر تخت لگے ہون گے، اوتے کلین وچھے ہون گے، اوتے تکیے لگے ہون گے، تے جنتیاں دے کر کے ٹیکاں لا کے بیٹھے ہون گے۔ لا يرون فیگا، لا يرون فیگا، لا يرون فیگا شمسا ولا زمہریرا، نہ انہاں نو گرمی دی پرواہ تے نہ انہاں نو سردی دی پرواہ۔ اللہ دی قسم اے جڑیاں نا 10-11 ایتاں سورہ دہر دیاں، سورۃ الانسان دیاں، انہاں دا میں ترجمہ کر لگ جاواں نا تے بات لمبی ہو جائے گی، میرا دل کردا میں مختصر ترجمہ کر لواں۔ انج تخت سونے دے لگے نے، انج تخت سونے دے لگے نے، اور جویں ہیرے موتی سجے نے، انج تخت سونے دے لگے نے، اور جویں ہیرے موتی سجے نے، کیا محل مینار جنت دے، واہ خوب نظارے جنت دے۔
اور جنت دے نام تے کو سبحان اللہ. واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. پچھلی رات دا ٹائم ہو سکتا ہے جنت کیوں ہی تو جنت لب دے. نبی پاک نے فرمایا جڑا بندہ 3 مرتبہ اللہ کو جنت دا سوال کر دے تے جنت کہندی اللہ مینوں اینوں دے دے. میں سوال کرنا اللہ اسی جنے آ کے بیٹھے ہیں ساریاں نوں جنت الفردوس عطا فرما. اللہ سانو ساریاں نوں جنت الفردوس عطا فرما. اللہ سانو ساریاں نوں جنت الفردوس عطا فرما. ہن میں دعا کر دیتی ہے کہ لفظ جنت میں تواڈے ساریاں دی زبان وچوں سننا چاہنا. جڑا جڑا جنت وچ جانا چاہندا ہے جنت والا لفظ ضرور بولے تے نہیں دل کردا تے مرضی ہے تواڈی. اللہ اللہ واہ خوب نظارے، واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. میٹھے جام پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. آپ صاحب تو جو کرے آجے دل جمعے دے حسن بازاروں سی. حدیث دا ترجمہ دل جمعے دے حسن بازاروں سی. اور دل جمعے دے حسن بازاروں سی. نالے رب دا خاص دیداروں سی. دل جمعے دے حسن بازاروں سی. نالے رب دا خاص دیداروں سی. کیا گفٹ پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. مٹھے جام پیاری جنت دے. فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان. فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان. فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان. فبأي آلاء ربكما تكذبان. وچ جنتاں دے عجب نظارے کون گے، رب دی رحمتاں دے چل تے پوارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے، رب دی رحمتاں دے چل تے پوارے ہون گے. پوچھی کوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی بھی جوانی ہوئے گی. سہ مچھی دے لذیذ تے قرارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. کھاندے وان تے سونے اوتے پھل کھون گے. سونے چاندی دیاں اٹاں دے مغل کھون گے. نالے کستوری والے لگے وچ کارے کھون گے. وچ جنتاں دے عجب نظارے کھون گے. اور کنا سونا سما پر بغار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا. کنا سونا سما پر بغار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا. رب نو ویکھن والے شیخ پورے سارے ہون گے. رب نو ویکھن والے مومن لوکی سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ سانو جنتیاں والے عمل کرم کی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.